اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رمضان المبارک دا پاکیزہ اور مبارک مہینہ ایک سال دے لمبے عرصے دے بعد رب کائنات نے اس ماہ مبارک نال ساڈی ملاقات فرمائی ہے۔ بڑے خوش بخت اور خوش نصیب وہ لوگ نے جنہاں نوں رب کائنات نے اے ماہ مبارک عطا فرمایا اور عطا کرن دے بعد اے دے تو فائدہ اٹھان دا موقع نصیب فرمایا۔ اے ایام معمولی نہیں، انہاں دی اہمیت دا اندازہ اتھوں فرماؤ کہ نبی علیہ السلام دے ایک صحابی اللہ نے انہاں نوں شہادت دا مرتبہ منصب عطا فرمایا۔ انہاں دے بعد ایک اور حضور علیہ السلام دے صحابی اپنی طبی موت دنیا تو تشریف لے گئے۔ ایک صحابی نو خواب دے اندر دونوں ملے، بعد دے اندر جیڑا فوت ہویا ہے عام طبی موت، او دا مقام، او دا منصب، او دا شان پہلے نالوں بھی زیادہ ہے، حالانکہ او اللہ دے رستے شہید ہویا ہے۔ نبی علیہ السلام نو دسیا
آپ فرماندے نے تینوں پتہ نہیں یہ بعد وچ فوت ہویا تے انہیں رمضان دا مہینہ بھی پایا، یعنی اتنی بڑی سعادت ہے یہ ماہ مبارک۔ دعا فرماؤ اللہ اس مبارک مہینے دیاں فیوز و برکات، اللہ اے دیاں خیر و برکات تو سانو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس ماہ مبارک دے اندر اپنیاں خاص رحمتاں دا نزول فرمانا شروع کر دیندے نے۔ عام دنہ دی نسبت انہاں دا فرق اے وے، عام دنہ دے اندر نفل پڑھو تے نفل دا ثواب، فرض پڑھو تے فرض دا ثواب۔ اس مبارک مہینے دے شروع ہوندے ہی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہن نفل پڑھو گے تے اللہ فرض دا ثواب عطا فرما دین، اور اگر فرض ادا کرو گے اللہ ذوالجلال والاکرام 17 فرضاں دا ثواب عطا فرما دیں گے۔ تو اس مبارک مہینے دے اندر اللہ ذوالجلال والاکرام بطور خاص اپنے مومن مسلمان بندیانوں اس باتوں آگاہ فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، کل یا عبادی الذین اسرفوا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام اس ماہ مبارک دے عام حالات دے اندر بھی اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں تے بڑے ہی مشفق تے مہربان نے۔ آمینہ دے لال علیہ السلام دے فرمان دے مطابق کنہ رب العالمین اپنے بندیاں نال محبت تے رحمت تے شفقت فرمان دے نے۔ اے دا اندازہ فرماؤ ایک دن نہ کائنات دے امام جناب محمد علیہ السلام آمینہ دے لال علیہ السلام دے کول آپ دے سامنے کچھ قیدیاں نو لے آندہ گیا۔ اینا قیدیاں دے اندر مرد بھی نے، اینا قیدیاں دے اندر عورتاں بھی نے۔ ایک عورت دا بچہ گم ہو گیا اور پریشانی دے عالم دے اندر مبتلا، اپنا بیٹا تلاش کر دیے، لب دی پھر دیے، اور تھوڑی دیر بعد بچہ مل گیا۔ اپنے بچے نال پیار کر رہی ہے، محبت کر رہی ہے، او دے چہرے تے بوسے دے رہی ہے، رخسار چوم دیے بھئی۔ ہن نبی علیہ السلام اپنے صحابہ نو ایک سبق تے درس دین لگے نے۔ گجراں والیوں، استاد بڑے بڑے، ہر استاد دے سمجھان دا انداز اپنا، ہر استاد دے سمجھان دا طریقہ کار اپنا۔ میں قربان جاواں مصطفیٰ علیہ السلام دے بارے چھاڑا ایمان ہے، اس جیسا کائنات اندر استاد کوئی نہیں، اور صحابہ جیسا کائنات اندر شاگرد بھی کوئی نہیں۔ او استاد بھی اعلیٰ تے بولو شاگرد بھی اعلیٰ۔ آمینہ دے لال علیہ السلام تربیت فرمان لگے نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرمان دے نے صحابیوں ایک مسئلہ ایک گالتے منوں دسو جواب دیو۔ جی آقا، آپ فرمان دے نے جیڑی ماں اپنے بیٹے نال اینا پیار اینی محبت کر دیے بھئی، اے دسو ہاں والا اے ماں
اپنے بیٹے نو اگ وچ سٹنا گوارا کر لگے عرض کر دینے سونیو جیڑی ماں چند لمحے یا چند کڑیاں یا چند منٹ اپنے بیٹے دی جدائی برداشت نہیں کر پائے آقا وہ اپنے بیٹے نو اپنے ہتھاں نال والا کیویں اگ وچ سٹ دے گی سوال ہی پیدا نہیں ہوندا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جنہ پیار اے ماں اپنے بیٹے نال کر دیے اس تو کئی گنا زیادہ پیار اللہ اپنے بندیاں نال کر دینے اس تو کئی گنا زیادہ پیار اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نال کر دینے اور تائی اپنے بندیاں نو مخاطب فرمایا انہاں نو مسئلہ دسیا کل محبوب تسی اپنی زبان نبوتوں فرماؤ یا عبادی الذین اسرفوا یا عبادی الذین اسرفوا علی انفسہم اپنیاں جاناں تے ظلم کرنے والوں زیادتیاں کرنے والوں میریاں نافرمانیاں تے کمر بستہ رہن والیوں گال سنو لا تقنطو من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہویا دے میری رحمت تو مایوس نہ ہویا دے کیوں اللہ ذوالجلال ماں نالوں بھی بہتا مہربان ہے ایک نوجوان قریب المرگ موت و حیات دی کشمکش دے اندر مبتلا اے دی آواز ذرا ٹھیک کرو جی آواز ٹھیک کرو موت و حیات دی کشمکش دے اندر مبتلا ماں اپنے بیٹے دے سرانے بیٹھیے تے اکھاں چو آنسو بہا رہی ہے پریشان ہے تے اس بچے دی موت و حیات دی کیفیت دے اندر اچانک اکھ کھلی طبیعت ذرا سنبھلی تے ماں نو مخاطب کر کے کہنے لگا ماں جی کیوں پریشان ہو ماں کہنے لگی بیٹا میری تیری جدائی دا وقت قریب آ گیا احکام الحاکمین دی عدالت دے اندر پیشیاں ہون والیاں نے اے نوجوان اینا رب دی رحمت تے آسرا تے یقین ہونا چاہیے دعا کرو اللہ سانو بھی اے یقین نصیب فرما دے اللہ ذوالجلال فرماندے نے میرا بندہ جویں دا میرے تو زن رکھ دا میرا بندہ جویں دی میرے تو امید رکھ دا میں اونجی کر دینا جویں دی اللہ دی رحمت تو بندہ امید رکھ دا اے نوجوان پریشانی دے عالم دے اندر ماں نو ویکھیا کہن لگا امی ایک گل تے مینوں دسو دس بیٹا کہن لگا ماں جی اگر رب العالمین میرے حساب کتاب دے بارے تہاڈی ڈیوٹی لا دین کہ توں اے دا حساب و کتاب لینا ہے تے ماں جی مینوں دسو ہاں سزا دیو گے کہ مینوں معاف کرو گے ماں کہن لگے پتر میں تے پہلی دفعہ ہی تینوں معاف کر دیاں گے اے بیٹا کہن لگا ماں جی پھر جس رب دے دربار وچ میں جا رہا ہاں او کئی ماما نالوں ود کے اپنے بندے نال پیار کر دے کئی ماما نالوں ود کے اپنے بندے نال پیار تے محبت رکھ دے کیونکہ میں احکام الحاکمین دے دربار او دی عدالت دے اندر پیش ہو رہا ہوں آپ رب العالمین فرما رہے نے لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہویا دے انہوں دی رحمت نا اگر قرآن پاک ویکھیے نا اللہ ذوالجلال نے قرآن نو بھی رحمت بنایا اور میں قربان جاواں مصطفیٰ بھی رحمت نے تے رمضان بھی
رمضان بھی رحمت ہے۔ جدوں قرآن دی واری آئے اللہ ذوالجلال فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ فرمایا اے قرآن شفا بھی ہے، مومنہ واسطے تے رحمت بھی ہے۔ تے جدوں نبی پاک دی واری آئی اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ قرآن بس قرآن بھی رحمت تے بولو مصطفیٰ بھی، مصطفیٰ علیہ السلام بھی رحمت نے۔ اور نمبر 3 رمضان دا مہینہ آبینا دلال علیہ السلام فرمان دینے اولوہ رحمت اولوہ رحمت و اوسطہ مغفرت و آخرہ اتکم من النار۔ فرمایا رمضان المبارک دا پہلا حصہ یعنی پہلا عشرہ آپ فرمان دینے رمضان دا پہلا حصہ رحمت، دوسرا حصہ بخشش تے تیسرا حصہ اللہ نے جہنم تو آزادی دا بنا دیتا ہے۔ ان ذرا اندازہ فرمایا دے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ امت نو آگاہ فرما رہے نے رب العالمین دی رحمتوں، آپ اپنی امت نو آگاہ فرما رہے نے لوگوں مصطفیٰ دے فرمان دے اندر ایک رائی دے دانے برابر بھی شک و شبے دی گنجائے، کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، بڑے تو بڑا خطیب ہوئے، بڑے تو بڑا عالم دین ہوئے، بڑے تو بڑا شیخ ہوئے، بڑے تو بڑا مفتی ہوئے، کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، میرے محبوب دی زبان غلط ہو سکتی نہیں۔ اور وہ دی وجہ کی ہے اللہ ذوالجلال فرمان دینے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ او پیاری نبوت والی زبان جدے لباں دے اتے رب بول دائے، جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمتا موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا۔ اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب بھی ناز کرے، جدے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، طٰہٰ یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا۔ کائنات امام علیہ السلام تشریف لے آئے، آپ امت دی تربیت بھی فرما رہے نے، آپ امت نو اللہ دی رحمت دا سبق تے درس بھی دے رہے ہیں۔ کائنات پیارے پیغمبر علیہ السلام دے فرامین نو سمجھیے، آپ دے فرامین تے ذرا نظر دوڑائیے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے رب دی رحمت انی زیادہ دنیا تے ہے ہی ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
جدوں بندہ اپنے رب دی ذات تے ایمان لے آوندا، آن والا ایک آیا نا، آ کے کہنے لگا جی میں اسلام قبول کرنا چاہنا، اپنا ہاتھ اگے کرو میں تواڈے ہاتھے بیعت کراں۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام آپ نے اپنا ہاتھ مبارک اگے بڑھایا، انہیں اپنا ہاتھ پیچھے کر لیا۔ آپ فرماندے نے وجہ کیے گل کیے مینوں کہہ رہے ہیں ہاتھ اگے کرو، آپ اپنا ہاتھ بیعت کرن دا ارادہ رکھ دا سے تے پیچھے کر لیے، ان وجہ کیے ذرا دس دے سے کہن لگا جناب گل لے وے اے دسو اسلام تو پہلا میرے کو جننے گناہ ہوئے نے، اسلام تو پہلا جنیاں غلطیاں ہوئیاں نے، اسلام تو پہلے جننے جرائم دا میں ارتکاب کیتا ہے، اے دسو اونا دی بھی معافی لبے گی کہ نہیں؟ جے او اپنی جگہ برقرار رہنے نے، قائم رہنے نے، پھر اسلام قبول کرن دا فائدہ کوئی نہیں، پھر ایمان لے آن دا فائدہ کوئی نہیں۔ پہلے جرائم پہلیاں غلطیاں اے دسو او بھی معاف ہوں گے کہ نہیں؟ نبی پاک علیہ السلام نے ایک قانون بنا دیتا، نبی علیہ السلام فرماندے نے اسلام قبول کرن تو پہلا جننے گناہ تے عیب تے غلطیاں نے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے۔ اور ایک واقع زمن دی اندر اگرچہ او دی اندر کلام ہے، بعض مفسرین نے لکھیا، مورخین نے لکھیا، پیارے پیغمبر علیہ السلام نو اے کوئی عرض کرن لگا اللہ دے پاک نبی جی گل اے نہیں میں جرم ایڈے ایڈے وڈے کیتے نے، میں اللہ دیاں نافرمانیاں اتنیاں بڑیاں کیتیاں نے، میں اج بھی سوچنا تے کمب جانا وا کہ میں اللہ دے دربار دے اندر جاواں گا تے کیڑا منہ لے کے جاواں گا۔ حضرت میں اپنے اینا ہتھاں نال ایک دو نہیں کئی بچیاں زندہ دفن کر دیتیاں نے، کئی اور ساڑھے معاشرے دے اندر فرق انداز دا ہی فرق ہے، او لوگ بچیاں نو زندہ دفن کر دے سن تے ساڑھے معاشرے دے اندر تسی ویندے نہیں۔ پچھلے دنوں ایک خبر چل دی رہی ہے، ایک نوجوان نے اللہ نے بیٹی عطا فرمائے، 7 دن دی بیٹی تے ظالم نے مار مار کے گولیاں ایدہ وجود چھلنی کر دیتا ہے۔ انداز بدل گیا نے، طریقہ کار بدل گیا نے، عرض کردہ سونیوں میں اپنے ہتھاں نال کئی بیٹیاں نو زندہ دفن کیتا، محبوب سونیوں اصل حقیقت بات انج دیئے، میرے کردے اندر اولاد دی امید سے میں آپ سفر تے روانہ ہو گیا، عیب سمجھے جاندہ کسے دے کر بیٹی پیدا ہو جائے، آقا میں عرصے دے بعد اپنے گھر جدوں واپس آیا نا، میرے گھر دے اندر ایک معصوم جی بچی، پیاری سی بچی میرے گھر دے ویڑے دے اندر چل دی پھر دیئے، پیاری بڑی خوب رو بڑی خوبصورت بڑی، اللہ دے پیارے نبی جی پہلا تے میں درگزر کر داریا خاموش رہا، مینوں بعد دے اندر دسیا گیا اے بچی تیری، میں بھی سوچیا کہ میری بچی ہے تے چلو سیانی ہو گئی ہے، انہیں نو پریشان کی کرنا تے چلو وقت گزردہ رہے گا، آندہ میں ایک دن گھروں نکلیا، برادری دے اندر گیا، یاراں سجنا ساتھیاں کول گیا، اے لوگ مینوں ویکھ کے نفرت نال منہ پھیر لیندے نے، آندے نے او ویکھو تی والا آ گیا، بیٹی والا آ گیا، اے دے گھر دے اندر بچی سنبھ دیئے پئی پرورش پا رہی ہے، آقا مینوں برادری دے تانے برداشت نہ ہوئے، شریکان دے تانے میں برداشت نہ کر پایا، میں اونا قدمہ تو واپس گیا،
محبوب میں اپنی معصوم جی پھلاں جیسی بیٹی نو نال لیا اپنے محبوب پیغمبر دے سامنے قصہ بیان کر دے پیا آقا میں اس بچی نو نال لیا نال میں کدال موڈے تے رکھی تے جنگل دی طرف چلا گیا اللہ دے پیارے نبی جی میں گڑا کھود رہا ہوں اور گڑا کھود دیا میرے جسم تے میرے چہرے تے میرے ہاتھاں تے پسینہ آ رہا اور اے میری معصوم جی بچی میرے قریب بیٹھی ہے اپنے چھوٹے جے دوپٹے نال نکے نکے ہاتھاں نال محبوب کدی میرا چہرہ صاف کر دیے کدی میرے ہاتھ صاف کر دی نال پوچھ دیے ابو جی کی تواڈا ایتھے گم ہو گیا ابو جی کی ایتھے تلاش کر دے ہو پیا آقا میرے سینے اندر دل پتھر دا دل بن گیا میں دی کسے گل دا جواب نہ دیتا اللہ دے پیارے نبی جی بالآخر گڑا تیار ہویا میں اس بچی نو اپنے ہاتھاں نال اٹھا کے گڑے دے اندر سوٹ دیتا او تو مٹی پانا شروع کر دیتی ہے اے بچی نالے چیخاں مار دیے نالے کرلان دی تے رون دیے وے آن دیے ابو جی میں تو آڈے کولوں کو پیسے آندہ مطالبہ تے نہیں کیتا میں تو آڈے کولوں کو دنیا دے مال دا سوال تے نہیں کیتا ابو جی میرا جرم کیے میرا قصور کیے تے میں او دی کسے گال تے کان نہ تریا او دی کسے گال دا جواب نہ دیتا اور اے بچی نالے رون دیے پہ تے نالان دیے ابا جان گال سن لو روز قیامت اللہ دے دربار دے اندر ابا جی گریبان تیرا ہوئے گا تے ہاتھ میرا ہوئے گا ابا جی میں نو بغیر جرم تے بغیر قصور تے ابا جی میرے تے ظلم تے زیادتی کر دے ہو پیا ابا جی قیامت دا دن ہوئے گا تے میں اللہ دے دربار چ تیرے کولو بدلے لے لوانگے آقا علیہ السلام نالے ایدیاں گلاں سنی جا رہنے نالے زارو کے تار روئی جا رہنے آقا نالے سن دینے پیا نالے آنسو بہا رہنے تے نبی علیہ السلام نے اینج چہرہ اٹھایا آپ دا چہرہ مبارک دیکھے آتے آنسوانال آپ دی داڑھی مبارک پیج گئی ہے ارسونے ایک مسئلہ میرے مصطفیٰ علیہ السلام نے دسیا اسلام لے آن تو پہلے دے جتنے جرائم نے اللہ اختیار رکھ دینے وہ سارے گناہاں تے معافیاں دا قلم پھیر دے وے او دے کول اختیار ہے وے اور میں قربان جاواں اللہ قیامت دے دن ایتھے دنیا تے رحمت ہے ہی ہے وے ایک حدیث پاک دے اندر موجود ہے آپ فرما دے نے رب دی رحمت دے 100 حصے نے کنے حصے 100 حصہ اللہ دی رحمت دا تے او دے چوں ایک حصہ اللہ نے پوری دنیا تے تقسیم کیتا ہے کہ نہیں سے ایک حصہ پوری دنیا اور اس ایک حصے دا اندازہ فرماؤ ماپے اولاداں تو قربان ہو جاندے نے اولاداں ماپیاں تو قربان ہو جاندیاں نے بہنا ویراں تو قربان ہو جاندیاں نے جنگل دے بڑے بڑے موزی درندے تے جانور جڑے نے وہ بھی اپنے بچیاں نال محبتاں کر دینے شفقتاں کر دینے انسان اپنے بچیاں نال پیار تے محبت کر دینے اینا پیار اینی محبت حالانکہ صرف اللہ دی رحمت نے ایک حصہ پوری دنیا تے تقسیم ہویا تے 99 حصے اجے رب نے اپنے کول رکھے نے کنے
99 हिस्से अजे अल्लाह ने अपने कोल रखे ने, ओ रब ने कयामत दे दिन साडे ते तकसीम कर देने ने। हुण तुसी अंदाजा करो कि एक हिस्सा कि जिन्हें कदों तो आदम अलैहिस्सलाम नूं अल्लाह ने पैदा फरमाया अज तक ते अजे पता नहीं कदों कयामत आउणी है, एक हिस्से दा असर है असी एक दूजे नाल इन्ना प्यार, इन्नी शफकत, इन्नी मुहब्बत करने आओ। यार जिदन 99 हिस्से अल्लाह तकसीम करनी, रहमत दी चादर च लपेट लैणगे और फरिश्तियां नूं अल्लाह हुक्म फरमाणगे कि इहदे जिहड़े वड्डे वड्डे गुनाह ने ना उन्हां नूं जरा साइड ते कर दिओ, ते जिहड़े छोटे छोटे गुनाह ने ना वो जरा इहदे सामने करो। सामने कीते, लिस्ट सामने आ गई। अल्लाह जुल जलाल फरमानगे ए गुनाह कीते ही या अल्लाह हो गया, फलाना भी कीता ही जी ये भी हो गया, फलाना भी कीता ही जी ये भी हो गया। हुण बंदा परेशान ते कंबदा पिया, लर्जा बर अंदाम है, मैं तो इकरारी मुजरम बन गया वां, हुणे ही आर्डर मिलेगा ते मैनू जहन्नम दे अंदर सुट दिता जाएगा। अल्लाह दी रहमत जोश विच आएगी। अल्लाह फरमानगे जा मैं तेरे सारे गुनाहां नूं नेकियां बना दिता है, जा मैं तेरे सारे गुनाहां नूं नेकियां बना दिता। ते ये बंदा ना हुण रब्बुल आलमीन नूं कह रहा या अल्लाह वो फलाना गुनाह भी बड़ा वड्डा है, वो भी मैं कीता है, वो नहीं इत्थे किते नज़र आ रहा, फलाना भी कीता, फलाना भी कीता। फिर आप गुनाहां दा इकरार ते अपने गुनाहां दा आप ऐलान करदा होएगा। अल्लाह जुल जलाल फरमांदे ने जा मैं तेरी जिंदगी दे सारे गुनाहां ते मुआफियां दा कलम फेर के तैनू जन्नत दा हकदार बना दिता है। और इत्थे ही बस नहीं, नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं उस बंदे नू जानना वा, केड़ा बंदा जेड़ा सब तो आखिर जन्नत विच दाखिल होएगा और जेड़ा सब तो आखिर जहन्नम चो कढ़िया जाएगा। आका वो कौन बंदा है? नबी अलैहिस्सलाम फरमाते ने एक बंदा जहन्नम दे अंदर बड़ा ही रौला पांदा, बड़ा ही चीखा मारदा, बड़ा ही चिल्लांदा पिया। अल्लाह फरमाते ने ओ तैनू की एडा रौला पाण दिया, तेरे नाल होर भी ते है ने ते तू इन्ना रौला पाण दिया। आंदा या अल्लाह अग बड़ी डाढ़ी है जहन्नम दे, मौला जे रहमत कर दे ते मैनू जहन्नम चो बाहर कढ़ दे। अल्लाह फरमानगे अच्छा मैं अगर तेनू जहन्नम चो बाहर कढ़ दियां ते फिर राजी है? जी मैं कन्ना तक राजी है, फिर मैनू होर की चाहिए? अल्लाह फरमानगे फरिश्ते इनू कढ़ो, जहन्नम दे किनारे ते बिठा दियो। बिठा दिता, कंड पिछा जहन्नम वाल और चेहरा सामने। अल्लाह जुल जलाल दे सामने ये बंदा हुण शुक्रिया अदा, या अल्लाह तेरी मेहरबानी तू मैनू जहन्नम चो कढ़िया। ते उंज ये वे कि अजे भी मैनू सेक बड़ा लगदा पिया, जहन्नम दी गर्मी। दुआ फरमाओ अल्लाह सानू जहन्नम दी तत्ती हवा तो भी बचा के रखे। जहन्नम दी गर्मी या अल्लाह अजे भी बड़ी। और सामने एक दरख्त नजर आ रहा, मालिक जे इजाजत देवे ते मैं उस दरख्त दे करीब चला जा, ओदी छावें बह जा। अल्लाह फरमांदे ने अगर मैं तेनू ओथे पहुँचा दियां, बिठा दियां ते फिर अगों होर ते नहीं कोई मंगेगा? या अल्लाह मैं ते कन्ना ताई राजी, जे ओथे पहुँचा देवे ते होर मैनू की चाहिए? अल्लाह जुल जलाल फरमान के जा उथे चला जा, उथे जा बैठा। अगे इस तो भी अच्छा घनी छां वाला, ठंडी छां वाला दरख्त और नजर आया। सोच सोच के आंदा या अल्लाह जे इजाजत दे तो मैं ओदे थले ना टुर जा। अल्लाह फरमाते ने ओ बंदे दे पुत्रा तू मेरे नाल वादा कीता भी अगों कुछ नहीं मंगदा। हुण फिर सवाल करन लग पे, अगों तो नहीं कुछ आके? उन्हें जी मैं कन्ना ताई राजी जे मैनू उथों तक पहुँचा दिओ। फरमाया जा टुर जा। उथे पहुँचिया, अगों इस तो भी अच्छी ते ठंडी छां वाला गहरा दरख्त नजर आया। आंदा या अल्लाह
وعدہ تے میں کیتا سی اونج جے اجازت دیں تے اوتھے نہ ٹر جا. اللہ ذوالجلال فرمان گے اچھا انج کر جا چلا جا پر اگوں سوال نہ کریں. چلا گیا ان سامنے وہ جنت دسدا پیا. سامنے اللہ ذوالجلال دا جنت دسدا پیا. تے ہن سوچی پیا بھی رب نو آکھاں بھی جنت چ داخل کر دے تے او نہ ہوئے بھی اگاں جاندا جاندا پچھاں ہی ٹر جا. یا اللہ اجازت دے میں تے میں جنت دے اندر داخل ہو جاواں. اللہ ذوالجلال فرماندے نے پھر راضی ہیں؟ یا اللہ پھر تے میں راضی ہوں نہیں ہونا. مالک جنت دے اندر داخل فرما دے. اللہ فرمان گے جے تینو میری رحمت تے اینا یقین ہے تے جا جنت داخل ہو جا. جا میرے جنت دے اندر داخل ہو جا. ہن جنت دے اندر گیا تے اللہ ذوالجلال فرماندے نے اے دس بھئی جنہ زمین و آسمان دا سن سی اگر اینی کو جگہ میں تینوں جنت چ دے دیاں تے راضی ہے؟ ایتھے جدے کل 4 پلاٹ ہو نا او سنبھالے ہی نہیں جاندا. میرے کل اینیاں زمیناں تے اینے مربع تے اینے کارخانے. آج جنت دا سب تو غریب بندہ جنت دا سب تو غریب بندہ. اللہ فرمان دے نے اینی جگہ دے دیا جنت راضی ہیں تے پتہ کی آندا اللہ میں تے غریب ہے یا تو رب ہو کے ماڑیاں نال مزاق پیا کرنا. اللہ تو رب ہو کے ماڑے بندے نال غریب نہ مزاق کرنا پیا. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمان دے نے اس موقع تے نا آپ مسکرائے ہسے تے نال دے ساتھیاں نو فرمان لگے گال سنو تساں میرے کو پوچھیا نہیں بھئی میں کیوں ہسیاں؟ کہنے لگے جی دس دیو. کہنے لگے میں تاں ہسیاں کہ اے بیان کر کے مصطفیٰ ہسے سن صلی اللہ علیہ وسلم. اور اساں نبی پاک علیہ السلام کو پوچھیا آقا تسیں کیوں مسکرائے ہو تے آقا نے فرمایا کائنات دا رب مسکرایا ہے میں تا مسکرایا ہوں. نبی علیہ السلام فرماندے نے اللہ اس بندے نو اپنے جنت دا حقدار بنا دیں گے. یعنی او دی رحمت دنیا دے اندر تے ہے ہی ہے وے. اللہ ذوالجلال اپنی رحمت دا سہارا تے آسرا قیامت دے دن بھی اہل ایمان نو نصیب فرمان گے. دعا فرماؤ اللہ سانو اپنی رحمت دنیا دے اندر بھی نصیب فرمائے اور کل قیامت دے دن بھی نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. اللہ ساڑھے تمام بیماران شفائے کاملہ نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. شاہا پہ اولاداں نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڑیاں اولاداں اپنے دین دے خادم بنا. میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھی موت آئے تے کلمہ نصیب فرما. خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما. قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما.